الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه وعلى آله وأصحابه وأهل بيته وشهداء ملته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آواز ببلند درود و سلام الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا بلغ العلا بكماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا لي بلغ العلا بكماله جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے بلغ العلا بکماله کوئی آیا لے کے چلا گیا کوئی عمر بھر بھی نہ پا سکا کوئی آیا لے کے چلا گیا کوئی عمر بھر بھی نہ پا سکا میرے مولا تجھ سے گلا نہیں یہ تو اپنا نصیب ہے بلغ العلا بکماله
کشف دجى بجماله حسن جميع خصاله صلوا میں بروں سے لاکھ برا سہی مگر ان سے ہے میرا واسطہ میں بروں سے لاکھ برا سہی مگر ان سے ہے واسطہ میرا میری لاج رکھنا میرے خدا یہ تیرے حبیب کی بات ہے بلغ العلا بکمالی کشف لی حسن جمیع خصالی صلو اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد محبوب علیہ الصلاۃ والسلام دی ذات پاک تے درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد حاضرین و ناظرین و سامعین اکرام گزشتہ جمعۃ المبارک دے اندر عظمت شان اولیاء قرآن و حدیث دی روشنی دے اندر جو کچھ بھی بیان کیتا سی آج بھی انشاءاللہ العزیز یہی ذہن لے کے آیا کہ اللہ دے ولی دا مقام کیے اور اللہ دے ولی دی شان کیے جو بندہ کوئی اللہ دا ولی بن جاندہ اللہ تعالیٰ اپنے اس بندے دے ہوتے کتنی کرم نوازی فرماندہ ہے انشاءاللہ العزیز اللہ تعالیٰ دی پاک برگاہ دے اندر دعا گوں کریم رب حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے اللہ تعالیٰ مینوں تہانوں اساں سارے نوں اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے اس دنیا دے اندر جتنے بھی انسان نے ہر انسان آج کل دے اس دور دے اندر پریشان حال ہے کسی بندے نوں کوئی پریشانی ہے کسی نوں کسی طرح دی پریشانی ہے کوئی گھریلو پریشانیاں دے اندر مبتلا ہے کوئی کاروبار دی وجہ تے پریشان ہے کوئی رزق دی وجہ تو پریشان ہے کوئی اپنی اولاد دی وجہ تو پریشان ہے الغرض کہ ہر بندے نوں کوئی نہ کوئی ٹینشن کوئی نہ کوئی پریشانی اس دنیا دے ہوتے ہے کسی وڈیرے بندے نوں پوچھ لو وہ بھی کہے گا پریشانیاں بڑیاں نے ٹینشناں بڑیاں نے تے کسی نارمل بندے نوں پوچھ لو ہاں بھائی سناؤ کی آلے ٹینشناں بڑیاں نے آج کل مہنگائی نے عروج پکڑیا ہویا ہر بندہ اس مہنگائی تو پریشان ہے رات نو پٹرول مہنگا ہویا ہر بندہ ہی اس تو پریشان ہے کہ کی کریے الغرض کوئی بھی انسان ہے کسی نہ کسی پریشانی دے اندر مبتلا ہے لیکن واحد اللہ دا قرآن گواہ جے فرمایا گیا کہ کوئی ٹینشن فری بندہ ویکھنا چاہندے ہو نا جنہوں کوئی ٹینشن ہی نہیں اس دنیا ہوتے عرض کیتی یا اللہ ویکھنا چاہندے ہیں فرمایا پھر لا خوف علیہم ولا ہم یحزنون کوئی ٹینشن فری بندہ اس دور دے اندر ہی ویکھنا چاہندے ہو فرمایا پھر میرے ولی یعنی اللہ والے لوگ انہاں نوں ویکھ لو او آج بھی دنیا دے ہوتے رہ کے ٹینشن فری رہ دینے قرآن گواہ لا خوف علیہم ولا ہم یحزنون فرمایا انہاں لوگوں نے دنیا تے کوئی پریشانی نہیں کوئی مصیبت نہیں کوئی دکھ نہیں کوئی درد نہیں اگر کوئی دنیا دار انہاں لوگوں نے تنگ کردہ ہے
جس طرح خواجہ معین الدین چشتی ہجمیری رحمہ اللہ تعالی آپ جدوں گئے تبلیغ دا آغاز کیتا، ایک جگہ دے اتے جا کے آپ نے ڈیرا لگا لیا، اتھے راجو صاحب دے اونٹ بیٹھ دے سن، اللہ دا ولی درویش اس جگہ تے جا کے بیٹھ گیا، شام ہوئی، لوگ آئے راجو صاحب دے کے بابا جی اتھو ڈیرا چک لو، چلے جاؤ واپس، اتھے راجو صاحب دے اونٹھا نے بیٹھنا۔ خواجہ معین الدین چشتی ہجمیری رحمہ اللہ تعالی آپ فرمان لگے کہ سانو نہ چھیڑو، سانو نہ چھیڑو، جیسا تو آنو نہیں چھیڑیا تو تُسے سانو اتھو جانا پہے گا۔ اور بابا جی نے مسلح بچھا لیا، لوٹا رکھ لیا، تسبیح ہاتھ پھڑی ہوئی سی، سمجھ لو کہ ایک مسجد بن گئی سی، کچھ لوگ ارد گرد بیٹھے سن، ذکر ہو رہا، لوگ آ گئے، راجو صاحب دے اٹھو جی اتھو، بھائی ایویں کیویں اٹھ جائیے، اساں مسلح بچھا لیا، اساں تسبیح پھڑ لئیے، اساں لوٹا رکھ لیا، مسجد بن گئی ہے، اللہ دا ذکر شروع ہو گیا، نا جی تانوں اٹھنا پوے گا ورنہ سخت قانونی کروائی کرانگے، بس راجو صاحب دے اونٹھا نے بیٹھنا۔ آپ نے فرمایا پھر بیٹھنا تے بیٹھے رہنگے، بیٹھنا تے بیٹھے رہنگے۔ تاریخ گواہ جاؤ خواجہ معین الدین چشتی ہجمیری دی سیرت پڑھ کے ویکھ لو، راجو صاحب دے اونٹ آئے بیٹھے، صبح ہوئیے جدوں اونٹاں نو لین واسطے آئے، اونٹ بیٹھے ہوئے، ماریا اونٹاں نو، دھمکایا، انہاں نو ڈرایا، لیکن اونٹ کوئی نہیں اٹھیا۔ راجو صاحب تک گل پہنچ گئی کہ حضور اے معاملہ ہے کہ اونٹاں نو بڑا ڈرایا دھمکایا تو کوئی اونٹ اٹھے نہیں اپنی جگہ، تو فرمایا کہ پھر جاؤ ٹرائی کرو، گئے کوئی نہیں اٹھا، پوچھیا کہ ہویا کی سی، کہنے لگے جی اتھے ایک بابا بیٹھا سی، بلکہ اتھے ایک اللہ دا ولی بیٹھا سی، اسا انہوں کہا کہ تو اٹھ جا، تو انہیں کہا سی جاندے جے باندے تے بیٹھے رہن گے اونٹ، فرمایا پھر اونٹاں تے زور نہ پاؤ، جاؤ بابا نو لبن تے زور پاؤ، بابے نو لب کے لے آؤ۔ خواجہ معین الدین چشتی ہجمیری رحمہ اللہ تعالی آپ مل گئے، پھر آپ نے کہا اچھا جاؤ پھر ہون اٹھ جان گے، تو کہن دا مقصد ہے کہ جدوں دنیا نے انہوں چھیڑیا، کوئی دنیا دی پریشانی انہوں تے آن لگی، تو پھر اللہ تعالیٰ دی مدد بھی انہوں لوگوں دے نال ہوندی ہے۔ اسی طرح کملی والے محبوب مصطفیٰ، سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بندہ مومن فرمایا جتنا مرضی صدقہ خیرات کر لے، اللہ دی رات وقف کر دے، دسترخوان لگا دے، ہر ویلے اللہ دی رات دیتا جائے، فرمایا اتنا قرب اللہ دا حاصل ہو نہیں کر سکتا جتنا قرب نفل نماز پڑھ کے اللہ دا حاصل کر سکتا ہے۔ یتقرب بالنوافل، فرمایا کہ کوئی بندہ اللہ دا قرب حاصل کرنا چاہتا ہے نا، فرمایا وہ صدقہ خیرات زور نہ کرنا چاہیے، اللہ دی راہ دینا چاہیے، لیکن فرمایا تو سب تو زیادہ قرب اگر اللہ دا حاصل کرنا چاہتے ہو نا، فرمایا پھر اللہ دے حضور جھک کے نفلی عبادت کیتا کرو، یتقرب بالنوافل، فرمایا جتنا قرب نفل پڑھن نال رب دا دیندا ہے نا، اتنا قرب اور کسی عبادت دے ذریعے نہیں ملدا۔ عرض کیتی سونیا محبوبہ کوئی بندہ اسی تے ہاں ہی گناہگار نہ، کوئی داتا صاحب ورگا، کوئی بابا شاہ نور ورگا، کوئی بابا بلے شاہ ورگا، کوئی سخی سلطان باہو ورگا، یا اللہ اے نیک بندے تیرے اگر انہاں نفل پڑے، رات دن تیرے حضور پیشانیاں جھکائیاں، یتقرب بالنوافل دا درجہ پا لیا، ان اللہ تعالی قال من عادا لی، یا اللہ سب کچھ تیرے حکم دے مطابق کر لیا، انہاں نو مقام کی دیویں گا، انہاں نو اجر کی دیویں گا۔ ہون سنو مشکات شریف حضور محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بندہ مومن
اللہ دا قرب حاصل کر لیندا. اللہ دا قرب بولو یعنی ولی سمجھ لو. ولی اللہ اسی تاں ہی بڑے گناہگار نا. کوئی ولی اللہ دا نیک بندہ جڑا دن رات عبادت کردا ہے, کوئی نماز قضا نہیں ہوندی, صدقہ خیرات دیندا ہے, نفلی عبادت کردا ہے, اس درجے تے پہنچ گیا جتھے رب دا قرب حاصل ہوندا, پہنچ گیا. یا اللہ ہن اپنے اس بندے نو مقام کی دیویں گا؟ فرمایا میرے کو نہ پوچھو, میرے محمد مصطفیٰ نو پوچھ لو. جدوں میرا قرب مل جائے گا نا پھر چھپنا کسے نہیں, پھر لکنے والی گل ہی کوئی نہیں. آج جدوں میرا قرب مل جانا پھر انشاءاللہ تسی دنیا تے بھی کامیاب ہوئے گے, قبر وچ بھی اور میدان محشر وچ بھی کامیاب ہوو گے. آؤ کملی والے محبوب نو پوچھنے ہاں کہ سونے محبوبہ کوئی بندہ نفل پڑھ کے اس درجے تے پہنچ گیا کہ اللہ دا قرب انہوں حاصل ہو گیا اور رب دیاں مندا, جو رب کہندا بندہ منی جا رہا, تو اس مقام تے پہنچ گیا کہ انہوں اللہ دا قرب حاصل ہو گیا. تو اللہ والو اس بندے ہوتے کی نشانی کی انعام ہوئے گا؟ اللہ والو کملی والے محبوب مصطفیٰ نے قرآن دی آیت پڑھی ہے جڑی میں دوران خطبہ پڑھی نا, ادھا شان نزول سنو. حضور محبوب علیہ السلام نے اپنے صحابہ نو فرمایا, صحابہ کرام تشریف فرماسن, فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. فرمایا تحقیق انہاں لوگاں نو نہ دنیا تے غم جے, نہ قبر چے تے نہ حشر دے دن کوئی غم ہوئے گا, پریشانی ہوئے گی. سونے محبوبہ کون نے؟ فرمایا اللہ دے نیک بندے متقی یعنی اللہ دے ولی لوگ نے. ہن صحابہ نے عرض کی تھی سونے محبوبہ انہاں لوگاں دی نشانی کیے, اسی کیویں لب لئیے کہ اللہ دا ولی ہے؟ آج کل تے ہر گلی دے اندر جھوٹا بابا بیٹھا ہویا نا, اپنے ہتھاں دے اندر 10 مندریاں پا کے گلے دے اندر لاکٹ پا کے بیٹھا ہویا, تو تسبیحات پڑھی نعرہ حیدری, نماز کوئی نہیں, روزہ کوئی نہیں, صدقہ خیرات کوئی نہیں, پہلا کلمہ نہیں آتا, ایمان مفصل, ایمان مجمل, وضو کے فرائض نہیں آتے, ولی بنا بیٹھا ہے. یا رسول اللہ ولی اللہ کی نشانی کیا ہے؟ میں اور آپ بھی آج اسی سوال کی تلاش میں ہیں کہ قاری صاحب, مولانا صاحب, مفتی صاحب ولی کی پہچان کیا ہے؟ اٹ پٹو بابا نکلے تھلو, گلی دا موڑ مولو بابا بیٹھا تویز دیتی جا رہا, کوئی پتہ نہیں عقیدہ کیے, کوئی پتہ نہیں کیڑی قوم دا ہے گا, بس جی تویز لے لو. اے بھی نہیں پتہ سانو وہ تویز کیڑا دے رہا, روحانی دے رہا کہ کوئی سیلفی یا کالا جادو والا تویز دے رہا. اساں لے آنا گھول کے پلا پلو دونا. بابا پہنچیا, بابا پہنچیا ولی اللہ جو اعلیٰ حضرت رحمہ اللہ تعالیٰ نے اپنی فتاوی رضویہ کے اندر اور ملفوظات کے اندر آپ نے جو لکھا ہے نا ولی اللہ کی پہچان, آپ نے فرمایا سب سے پہلے ولی اللہ کی نشانی یہ ہے کہ وہ عالم دین ہوگا, وہ عالم دین ہوگا. یار اٹھاؤ تاریخ اٹھا کے دیکھ لو, اے داتا صاحب علی اجویری رحمہ اللہ تعالیٰ دی کتاب ہے, اے ویکھو داتا صاحب اس صرف ولی نہیں, اس صرف تسبیح دانے پھرولن والا بابا نہیں سی, ایک عالم دین بابا سی, علم رکھدا سی. ایڈی وڈی کتاب ساری قرآن و حدیث دے وچ لکھ دیتی ہے. تے آج کل دا کوئی بابا پھاڑ کے لے آؤ نا, خدا دی قسم انہوں 6واں کلمہ سنو جے آ گیا تے پھر دسنا. ہر ولی نہیں, میں کسی ہر ولی دی گل نہیں کردا, اللہ دے نیک ولی بھی اس دنیا تے ہیں, اللہ دے نیک بندے بھی ہیں دنیا دوتے, لیکن میں انہاں لوگاں دی گل کر رہا جو نام نہاد پیر بنے ہوئے نا, جاندیاں پیر بن رہی ہے. چلو کاروبار تے لبدا کو نہیں, جھنڈا ٹھوکو تے کھولو بیٹھک دا دروازہ تے لاؤ اندر بتیاں تے ڈیوے تے پیر بن گیا.
اے داتا علی حجویری رحمہ اللہ تعالی پائے دے عالم دین سن، پائے دے عالم دین، صرف پیر نہیں سن۔ اٹھاؤ جنہ دی یارویں کھاندے ہو پیر غوث، یارویں والا پیر شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی، صرف عالم دین بھی نہیں سن۔ پھر غوث پاک میں پیر دی پہچان دس رہا، اعلیٰ حضرت نے فرمایا پیر کی پہچان یہ ہوگی کہ وہ عالم دین ہوگا، وہ قرآن کو جانتا ہوگا، نبی کے فرمان کو جانتا ہوگا، قرآن کے حلال کو حلال، حرام کے حرام کو جانتا ہوگا۔ یہ پہلی نشانی ہے ولی اللہ کی۔ غوث پاک یارویں والے پیر فقط عالم دین نہیں سن بلکہ شیخ الحدیث بھی سن۔ قرآن نو صرف جان دے نہیں سن بلکہ پہچان دے سن۔ بڑے بڑے عالم دین اس علاقے دے کہنے لگے آج جا کے غوث پاک یارویں والے پیر دا درس سن دیاں، قرآن دا درس دینا ہونا تے اسی بھی آج تفسیران دا مطالعہ کر لینے ہیں۔ کوئی 5-4 تفسیران سامنے رکھیاں علماء نے، اس تھان تو جس تھان تو یارویں والے پیر نے درس دینا سی، اس آیت دے ماتحت 4-5 تفسیرہ علماء نے ویکھ لیاں، علاقے دے علماء دی گل ہو رہی کہ آج بابے دا علم چیک کر دیا نا، علم چیک کر دیا۔ علماء بیٹھ گئے تفسیرہ کھول لیاں، مطالعہ کر کے شام نو یارویں والے پیر دے درس پہنچ گئے۔ تمام علماء بھی بیٹھے، تمام آپ دے منن والے پیر مرید بھی بیٹھے، درس شروع ہو گیا، درس شروع ہو گیا۔ یارویں والے پیر میں دسیا قرآن نو صرف سمجھے نہیں، پہچانے نہیں، آپ نے ادھوتے عمل بھی کیتا، آپ ادھی تحتا گئے قرآن دے۔ یارویں والے پیر رحمہ اللہ تعالیٰ نے قرآن دا درس شروع کیتا، پہلی تفسیر بیان ہو گئی۔ مولانا راضی رحمہ اللہ تعالیٰ جب بندہ آپ دے مجمع بیٹھا سی، کونی مار کے کہندا دوسرے عالم دین اے تفسیر مینوں آندی ہے، میں پڑھ کے آیا ساں، وہ بھی کہنا مینوں بھی آندی ہے۔ دوسری تفسیر بیان ہوئی، نال دا مولوی کہندا اے مینوں بھی آندی، میں بھی پڑھ کے آیا۔ اسی طرح تیسری، چوتھی، پنجویں، بس 5 تفسیران جدوں غوث پاک یارویں والے پیر نے بیان کیتیاں نا تے کونی مار کے کہندے سن اسی پڑھ کے آیا، اے علم تے ساڈے کول بھی ہے جو بابا بیان کر رہا۔ غوث پاک فرمان لگے کہ اے او تفسیران سن جنہ دا مطالعہ تسی کر کے آئے ہو۔ ہن میں اگلیاں تفسیران دی گل کرا لگا ہاں۔ واللہ باللہ کتاب دے اندر الفاظ موجود نے، غوث پاک نے 6ویں تفسیر، 7ویں، 8ویں، 10ویں، 12ویں، 20ویں 40 تفسیراں یارویں والے پیر نے بیان کیتیاں۔ 40 تفسیراں قرآن دیاں۔ ہائے ہائے، اے پھر کچھ صرف پیر سی؟ اے پیر ہے یار، اے پائدہ عالم دین ہے، شیخ الحدیث ہے، وقت مجدد ہے۔ اعلیٰ حضرت نے فرمایا پیر دی پہلی نشانی ہے کہ او عالم دین ہوئے۔ فرمایا جے عالم دین نہیں، کم از کم اتنا علم رکھدا ہوئے کہ کتاباں دے اندروں اپنے ہر روز دے مسائل کٹ کے پڑھ بھی سکے اور اپنے مریدین نو سمجھا بھی سکے، اتنا علم وہ دے کل ہونا چاہیے۔ فرمایا پھر حسب و نسب جے کملی والدہ ملدہ، پھر جے کوئی آل رسول ہے تو کیا ہی بات ہے نا۔ فرمایا عالم دین ہوئے، سید زادہ ہوئے، علم دوتے عمل بھی کردہ ہوئے، فرمایا اونوں پیر سمجھے جے۔ داتا صاحب کی فرمان دے، آپ فرمان دے کوئی بندہ تو آنو ہواچ اڑ کے وخا دے، پانیے دوتے تیر کے وخا دے اور کہے مینوں ولی من لو، فرمایا کدی بھی نہ منیا جے جے محمد دی شریعت خلاف چلیا، جے کملی والے دی شریعت خلاف ہے جو مرضی کر کے تو انو وخا دے۔ فرمایا انہوں کدی پیر
نہ منیا جائے. اور یار کملی والے نے فرمایا ایک انگوٹھی مرد ہاتھ سونی لگ دی اے پیر جے علم رکھ دے. میں ایسے بھی بابے ویکھے بزرگ بیٹھے ہو میرے تو سینئر بیٹھے ہو انہاں پیران دی انگلیاں وچ بھی نا اے موندریاں پائیاں ہوندیاں ہاتھاں دی انگلیاں تے پائیاں ہی پائیاں نا ایتھے بھی پائیاں اور کئیاں کو ودو موندریاں ہوندے تے ایتھے بھی پائیاں ہوندیاں لمے لمے لا کر پیران دی انگلیاں وچ بھی انہاں انگوٹھیاں پائیاں. تے یقین کرو ایسی حالت داڑھی دی کہ سانو وے کے حیا آندی ہے کہ حضور دی سنت ہے اور ظالم تو اس سنت نال کیویں دا رویہ اختیار کر رہے ہیں. مٹی جمی ہے کھٹا جمیا ایویں لگدا کچھ 6 سال تو نہاتا نہیں ہے. کہ یہ لوگ ارد گرد بیٹھے کوئی ہاتھ چمی جا رہا کوئی پیر جنوں جیو لبدا چمی جا رہا بابے دا. پوچھو بھائی اے قرآن و حدیث دے خلاف ہے. نا جی نا ساڈا بابا تے بڑا پہنچیا اے وضو اتھے کردہ تے نماز مدینے پڑھدا بڑا پہنچیا بابا تے پہلا کلمہ نہیں آندا غسل دے فرض نہیں. میں ہر پیر دی گل نہیں جڑے ایویں دے پیر ہیں اج جا کے ویکھ لو جنہاں دیاں لٹاں عجیب ماحول بنیا خدا دی قسم والاں دے اندر پتہ نہیں وہ مینڈیاں جیاں بن جاندیاں مینوں تے سمجھ نہیں آندی وہ کتنے عرصے تو نہیں نہا رہے ہوندے. اور یار اے محمد مصطفیٰ دی شریعت ہے اے کملی والے محمد مصطفیٰ دا دین ہے کہ جنہوں وے کے الجھن ہوئے طبیعت عجیب کفیت پیدا ہو جائے وے کے او اللہ دا ولی نہیں ہوندا. آؤ نہ سنو پھر حضور نے کی فرمایا. عرض کی تھی صحابہ کرام نے یا رسول اللہ اے جڑی آیت نازل ہوئی ہے لا خوف علیہم ولا هم يحزنون کہ اللہ تے ولی نو کوئی پریشانی نہیں دنیا تے آخرت انہاں دی پہچان کی ہے. ایک پہچان تے میں تو ہن کرائی نا اپنے ارد گرد ماحول دی. ایک پہچان صحابہ کرام نے حضور نو پوچھی کہو سبحان اللہ اچھی آواز نہ کہو سبحان اللہ. اللہ جل مجدول کریم نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. آیت جدو نازل ہوئی ہے حضور نے فرمایا اے میرے صحابہ لا خوف علیہم ولا هم يحزنون. اللہ دے ولیانوں کوئی خوف نہیں ہے پریشانی نہیں ہے. عرض کی تھی رب دے سونیا محبوبہ اے جڑے اللہ دے ولی نے انہاں دی پہچان کیے جا کے اسی کیویں پہچانیے کہ رب دا ولی بیٹھا ہویا ہے. میرے اور تہاڈے نبی نے فرمایا ہے فرمایا صحابہ لا خوف علیہم ولا هم يحزنون. فرمایا ولی اللہ دی پہچان ہے وے جدوں انہاں دے چہرے وال ویکھیا جائے ویکھ کے چہرہ رب یاد آ جائے او رب دا ولی ہوندا ہے. یا رسول اللہ اللہ راضی فرمایا کہ جنوں ویکھ کے جیدہ چہرہ ویکھ کے رب یاد آ جائے فرمایا او کون ہے بولو نا یار او اللہ دا ولی جنوں ویکھ کے رب یاد آ جائے. پڑھے لکھے بزرگ بیٹھے ہوئے کئی دفعہ اس طرح اتفاق ہویا نہیں کہ یار اساں اس بابے دا چہرہ ویکھیا قسم اللہ دینا آئے ہائے ہائے ایڈا نور ویکھ کے خدا یاد آ گیا. اے ہے ولی اللہ دی پہچان. فرمایا لا خوف علیہم ولا هم يحزنون. فرمایا کہ جنوں ویکھ کے رب یاد آ جائے جنوں ویکھ کے شیطان نہ یاد آئے جنوں ویکھ کے کوئی اور چیز یاد آ جائے فرمایا او ولی نہیں ہو سکتا او پیر فقیر ہے نہیں ہو سکتا.
فرمایا کہ جنوں ویکھ کے رب یاد آ گیا نا سمجھ جاؤ او رب دا ولی ہے۔ یا رسول اللہ جدوں ولی نے اے رتبہ پا لیا یتقرب بالنوافل نفل پڑھ کے اللہ دا قرب حاصل کر لیا، سونے محبوبہ اللہ انہوں کی مقام دے گا؟ فرمایا سنو نا میرے صحابہ، رب فرما رہا کہ جدوں میرا بندہ میرا قرب حاصل کر لیندہ نا، فرمایا پھر میں او دے کان بن جانا۔ رب فرما رہا میں او دے کی بن جانا؟ کان بن جانا۔ فرمایا میں او دی اکھ بن جانا۔ تسی سبحان اللہ آکھی جاؤ، میں او دی اکھ بن جانا۔ آگے فرمایا حضور نے فرمایا رب فرما رہا جدوں بندہ میرا قرب حاصل کر لیندہ میں او دی زبان بھی بن جانا، ہائے ہائے میں او دا ہاتھ بن جانا۔ ید اللہ فرمایا میں او دا ہاتھ بن جانا۔ گل ختم نہیں ہوئی، حضور نے فرمایا رب فرما رہا کہ پھر میں او دے پیر بھی بن جانا۔ نعوذ باللہ من ذالک کوئی اے نہ سمجھے کہ رب آپ او دے اکھ بھی بن گیا، او دا کن بھی بن گیا، او دے ہاتھ بھی بن گیا، او دی زبان بھی، او دے پیر بھی۔ کہن دا مقصد ہے وے رب فرما رہا بندیا تو میرا قرب حاصل کر، پھر میں اپنا جلوہ ایسا تینوں عطا کرانگا نا، زبان تیری ہوئے گی لیکن جو کٹیں گا نا تے اس زبان دے وچ جلوہ میرا ہونا ہے۔ پھر حضرت عمر فاروق مسجد نبوی دے اندر بیٹھا ہوئے، جمعہ دا دن ہوئے تے اتھو بے کے یا ساریہ الجبل، سینکڑوں میل دور حضرت ساریہ جنگ پہ کر دے، حضرت عمر فاروق مسجد دے اندر جمعہ دا دن ممبر تے بیٹھ کے آواز دین ساریہ پہاڑ وال ویخ دشمن ادھروں آ رہے ہی، حضرت ساریہ نے آواز سنی مولا عمر پاک دی۔ میں دس رہا ہاں کہ رب فرما رہا ہے میں زبان بن جاندہ، آواز سنی، اے پچان والے نہیں بھی شان بڑی ہے، حضرت عمر فاروق دی بھی شان ہے، بولو زبان دے وچوں رب دا جلوہ بول رہا آواز پہنچ رہی، لیکن جنہیں سنیا کمال او دا بھی تے ہے نا پھر رب فرما رہے ہیں میں کنوی بن جاندہ۔ حضرت عمر فاروق نے زبان نال آواز پہنچائی، حضرت ساریہ نے کنہ نال سنی، گویا رب فرما رہے ہیں میں زبان بھی بن جاندہ میں کنوی بن جاندہ۔ حضرت ساریہ جدوں آئے نا واپس کسی نے پوچھا ساریہ سچ دس، حضرت عمر فاروق نے آواز لگائی مسجد نبوی وچوں تے تو سن لئی اتنے دور آواز کتنی کچھی سی، آپ فرمان لگے واللہ باللہ اگر کوئی ساریہ نو پوچھ دا نا تے ساریہ یہی کہے گا مینوں ایویں لگدا سی عمر میرے کندھیاں تے بیٹھ کے کہہ رہا او ساریہ پہاڑ وال وے پہاڑ وال ویکھ لے۔ فرمایا کہ جدوں بندہ قرب حاصل کر لیندہ پھر زبان اتی نہیں ہوندی، فرمایا اس زبان اتے جلوے رب دے ہوندے پھر ایویں تے نہیں داتا صاحب نے کھڑاواں نو کہیا سی اڈو نہ ذرا تو آڈے میرے کہن نال ساڈا پتر جگہ تو اٹھدا نہیں بیلیو، تو آڈے میرے کہن نال ساڈا پتر آکھا نہیں مندا، تو اللہ دا ولی دا مقام کی شان سمجھو تے صحیح یار۔ فرمایا اڈ تے اڈیاں کہ نہیں اڈیاں پھر، وہ آصف بن برخیہ نے تخت بلقیس لے کے آیا سی کہ نہیں لے کے آیا؟ اور یار اللہ دے ولیاں دی بڑی شان ہے، بڑا مقام ہے، قرآن گواہ ہے، اور یہ تے ولیاں دی شان ہے نا، ولیاں دے نال جڑا کوئی نسبت بھی لے لے نا، انہاں دی صحبت وچ بیٹھ بھی جائے اللہ خالی انہوں بھی نہیں جے چھڑدا۔ قرآن گواہ جے اللہ دے ولی جا رہا ہے، بادشاہ نے بڑا ظلم کیتا، اللہ دے ولی بستی چھوڑ کے جا رہا ہے۔ صحابہ کاف دا واقعہ قرآن گواہ، رات نو نکلے کہ کوئی ویخ نہ لوے، جس نے ویکیا بادشاہ تک گل پہنچ جانی، انہیں پھڑ لینا، انہیں ساڑھے تے جبر ظلم کرنا۔ رات دے اندھیرے دے اندر اللہ دے ولی نکلی جا رہا ہے، جو جا رہا ہے نا رات کتا بیٹھا سی، درویشاں دے راواں تے ہمیشہ کتا بندہ،
کتا بیٹھا رات دے اندھیرے دے اندر اللہ دے ولی گزرے نا یہ کتا بھی پیچھے پیچھے ہوں تو سبحان اللہ بڑی دھیمی کہنے ہو نا جب کتے دی شان سنو گے نا تو پھر اچھی آنکھو گے سبحان اللہ اجے تے بڑی دھیمی جی کتا نا کی یہ کتا ہی ہے نا ہاں کتا بیٹھا کتا راہ دے ہوتے اللہ دے ولی گزرے قرآن گواہ پیچھے لگ پیا کتا ولیاں نے پیچھے مڑ کے ویکھیا انہوں کیا اوے کتیا تیرا کام میں بھونکنا تیرا کام میں بھونکنا تو اللہ دے ولیاں نو یعنی سانو بھونکے گا لوگ جاگ جان گے بادشاہ تک گل پہنچ جانی انہاں پھر سانو پھڑ لینا لہذا تو واپس چلا جا ساڑھے پیچھے نہ ہمیں ہوں تو کتا سینہ تے انہیں بھی عرض کی تھی ربا آج ذرا زبان عطا فرمانا آج زبان عطا فرما تے بول کے کہنے لگا حالے زبان دے نال کہ اے ولی اللہ بابا گل سن میں ہاں کتا کتیا دا بچہ ماں میں کتیا دا بچہ ماں اسی بھوک دے بھی ہاں لیکن اسی بندہ بیک کے بھوک دے ہیں ہر کسی نو نہیں بھوک دے ہر بندی نو نہیں بھوک دے میں اسی بیک کے بھوک دے ہیں جے کوئی اللہ دا ولی ہے نا اسی نہیں بھوک دے ایسا نہیں بھوک دے نہیں بھوک دے تے میاں محمد بخش نے قلم چک لئی اس کتے دا ذکر میاں صاحب نے بھی کیتا تے میاں صاحب فرما دے نے نہ میں بھوکا تے نہ میں ٹوکا تے نہ میں شور مچاوا نیکو لوگاں دی او صحبت وچے کدھر میں بھی بخشا جاوا خدا دی قسم قرآن گوائے اس کتے نے اللہ دے ولیاں دے نال پیار کیتا ہے محبت کیتی ہے جدوں قیامت دا دن ہونا ہے رب فرماوے گا ولیو جنت چلے جاؤ اے کتا بھی انہاں ولیاں نو وے خدا ہوئے گا اکھاں وچوں آنسو آ جان گے رب پوچھے گا کتیا آج رونا کیوں وے حالے زبان دے نال عرض کرے گا کریم ربا دنیا تے رہ کے میں انہاں نال پیار کردہ سا انہاں دے نال چلے آوا انہاں دی صحبت وچ رہاوا اج دور ہو گیا رب دی رحمت جوش چ آئے گی رب فرماوے گا ہو ولیو تسی بھی جنت چ جا رہے ہو اپنے اس کتے نو بھی جنت وچ لے جاؤ اپنے کیا چیز اس کتے نو بھی جنت ہے کتا جائے گا جنت ہے جائے گا ایک کیوں جائے گا ولیاں دے نال ادھا اٹھنا بیٹھنا سی تے جڑا داتا صاحب دے نال اٹھے بیٹھے مزار تے جائے تے جڑا بابا شاہ نور اور ایک گل اور بھی یاد رکھیا جے یہ جتنے بھی عرس پاک ہوندے نا اللہ دے ولیاں دے درباراں تے بار جو کچھ بھی ہو رہا بے حیائی دے اڈے قائمان کوئی کس طرح دا فنکار آیا کوئی کس طرح دا اے بابا شاہ نور لے لو بابا جی دے نال کوئی ذاتی اختلاف کوئی نہیں کوئی ذاتی ساڑی دشمنی بھی کوئی نہیں لیکن جو ارد گرد ماحول ہے نا بڑی بے حیائی جے ہے کہ نہیں ایمانداری نال دسو نا ہے کہ نہیں پتہ نہیں کیڑا کیڑا خون اتھے لگیا ون سونے برینڈ خسرے ون سونی عجیب چیزاں کیا بابا جی نے اے درس دیتا کہ میرے مرن تو بعد اتھے موت دا خون لایا جے اتھے رکی رانی سرکس لایا جے اتھے فلان چیز لگایا جے تائیں تو آڈی میں شفاعت کرانگا صرف لایا گے نہیں پھر اپنی فیملیاں دھیاں پتر اپنے نال لے کے آکے انہوں نے وخایا جے کیا درس سی بابا شاہ نور دا نہیں سی یار پھر اے آج کل دا جو محول درباران تے بنے ہویا آج کل دا محول اے یقین کرو اے تو آڈا اور میرا بنایا ہویا بے حیائی دے اڈے قائم جے
کوئی چادراں لے کے جا رہا، کوئی ڈھول دی تھاپ تے نچدا جا رہا، کوئی پیراں وچ گھنگرو پا کے جا رہا، عشاء دی نماز پڑھی نہیں، ساری رات دھمال پائی جا رہا۔ دھمال او کوئی اچھی عبادت ہے عشاء دی نماز نالو؟ فجر دی نماز پڑھی نہیں، ساری رات بابا صاحب دی دربار تے بیٹھا رہا جی، ساری رات بابا شاہ نور داتا صاحب دے عرس پاک تے سان جی، کیا بات ہے، عشاء پڑھی نہیں، فجر پڑھی نہیں، کہاں عرس یار، بابا جی دی تعلیم سی۔ تے جتنی بھی کم ہو رہا ہے درباراں دے ہوتے، اے تہاڈے اور میرے ایجاد کیتے ہوئے نے، تہاڈے اور میرے ایجاد کیتے ہوئے نے، اے دے نال کوئی ثواب دا کم نہیں جے کہ جاواں گے میلہ ویکھاں گے، ہم موت دا خون ویکھاں گے، جویں دربار تے جائیے ثواب ملدا کہ نہیں ملدا؟ بولو نا یار، آواز کیوں نہیں دیندا ایدی؟ چک رہا کیڑا بت 4 نمبر چک، ادھروں چک 2 نمبر، اے دو ہی بٹن چک ادھروں، گلا میرا زخمی ہو گیا، آخری 2 چک 0 تے آخری 2 دربار تے جاؤ ثواب ملدا، بندہ دعا کردا، کل شریف پڑھدا، دعا کردا، کی ملدا؟ ثواب ملدا۔ دربار تے جاؤ کی ملدا؟ تسی اور میں اج میں دور حاضر دی گل کر رہے ہیں، کسی نو کڑوی لگ دی پئی لگے، پر میرا حق ہے، میں تانوں حق گل دساں۔ بابا شاہ نور دربار تے جاؤ، تسی گئے دربار تے پھیرا کو نہیں پایا، پورے میلے تے پھیرا پا کے نال دوستاں بیلیاں دے نال کھا پی کے جلیبیاں تے تھاپیاں تے تکلمے، تو اتھو تسی واپس آ جو موت دا خون ویکھ کے تے رکی رانی سرکس ویکھ کے تے تسی آ کے کہو گے میں تے ثواب دا کم کر کے آیا؟ ایمانداری نہ دسو، کہو گے؟ نہیں کہو گے یار، او یار سادہ جا بندہ جگے ورگا بھی کہے گا کہ نہیں چنگا کام نہیں کر کے آئے اسی، چنگا کام نہیں۔ جے دربار دے اندر جائیے، اتھے بئیے، کل خانی کریے، درود شریف پڑھیے، کہاں کل شریف پڑھ کے دعا کریے، کچھ بھی نہ ویکھیے، چپ کر کے منہ اپنا تھلے سٹ کے گھر آ جائیے، تے آ کے کہو گے نا یار میں تو کوئی دل نو سکون بھی ہے، نیک کام کر کے آیا، بابا صاحب نو اشالے ثواب کر کے آیا۔ ہاں جی، اور ایک گل اور بھی علماء نے کہا، جدوں میلہ ہوندا نا، میلہ جدوں ہوندا، اے اللہ دے ولی قبراں چوں نکل جاندے جے، جتھے بے حیائی دے اڈے قائم ہوندے ہون نا، او نکل جاندے اپنی قبراں چوں باہر۔ شاہ عبدالعزیز رحمہ اللہ تعالیٰ دا ایک شاگرد سی، آپ دا پیران دا عرس سی، تے بچہ آپ دے مدرسے چ پڑھدا سی، بچہ پڑھدا سی، بچے نے کہا استاد جی پیران دا عرس ہے، ماپیاں نے جانا، عزیز و اقربا نے جانا، پیران دا عرس ہے، ساڑے خاندانی پیران، پر میں پتر قرآن پڑھ، حدیث پڑھ، صبح تیری کلاس ہے، پڑھائی تے فوکس کر، کوئی نہیں جانا دربار تے۔ بابا جی میں جانا، استاد نے کہا نہیں، واپس چلے گیا۔ تھوڑی دیر تو بعد پھر آئے، استاد جی چھٹی دے دو، پیران دا عرس ہے، خاندانی پیر ہے، نہیں پھر آیا، استاد جی چھٹی دے دو۔ استادوں نے سوچیا بچہ بڑا لے کے پڑھا لکھا ہے، ذہین ہے، جے میں نو روکیا بار بار کدھر مدرسے چو دوڑ نہ جائے، قرآن و حدیث تو دور نہ ہو جائے، کدھر دل وچ نفرت نہ آ جائے، پیران دا عرس ہے نا۔ فرمایا کہ اچھا چل تیاری کر، ایک رکا لے کے آیا، استاد شاہ عبدالعزیز صاحب نے کچھ لکھیا، رکا، فرمایا اینو ٹھپ، اینو فولڈ کر، جدوں دربار تے پہنچے نا پیران دے عرس تے، اے جدوں دربار تے حاضری ہوئے نا تے رکا اتھے آرام نال رکھ دے میں۔ فرمایا ٹھیک ہے، بچہ پہنچ گیا اتھے، بچہ پہنچ گیا، جو دربار شریف دا پہلا گیٹ کراس کیتا نا انہیں، گیٹ کراس کیتا، ایک بابا کرسی تے بیٹھا سی، انہیں پھڑ لے اب بازو، انہیں کہا ادھر آپ پتر، جی بابا جی، فرمایا اور رکا دے جڑا استاد نے دیتا ہی۔ شاگرد کہنے لگا بابا جی تسی کون؟ میں جاندہ نہیں، پہچاندہ نہیں، میری کوئی واقفیت نہیں تواڈے نال، میں رکا تانوں کیویں دے داں؟ میں نہیں جو دینا، میں تے اندر جا کے رکھنا، پر میں تینوں میں کہہ رہا نا، اور رکا دے دے مینوں، دے مینوں۔ بچہ کہندا واللہ باللہ بابے دے چہرے دوتے اتنا جلال سی کہ میں انکاری نہیں کر سکیا، اتنا نور سی بابے دے چہرے دوتے، میں اس طرح کٹ کے نا بابا جی نو دتیا، بابا جی نے پڑھیا اور پڑھ کے مسکرائے اور فرمایا کہ پتر
ਉਹ ਸਾਹਮਣੇ ਦੇਗਾਂ ਪੱਕਦੀਆਂ, ਇੱਕ ਕੋਇਲਾ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆ, ਕੋਇਲਾ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆ ਰੁੱਕੇ ਦੀ ਪਿਛਲੀ ਸਾਈਡ ਤੇ ਆਪ ਨੇ ਵੀ ਲਿਖਿਆ ਔਰ ਫਰਮਾਇਆ ਪੁੱਤਰ ਖੋਲਣਾ ਨਹੀਂ, ਜਦੋਂ ਵਾਪਸ ਜਾਏਗਾ ਨਾ ਮਦਰਸੇ तो ਉਸਤਾਦਾਂ ਨੂੰ ਦੇਵੇਂ ਕਿ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਦਿੱਤਿਆ। ਮਦਰਸੇ ਪਹੁੰਚ ਗਿਆ ਵਾਪਸ, ਜਦੋਂ ਵੇਖਿਆ शागिर्द आ गया, फरमाया इधर आ पुत्र रुका दे वापस। जी आ लो जी, की बनया सी हुजूर मैं दरबार ते पहुंचा नहीं सा, एक बाबा बैठा सी, उन्हें हाथ फड़िया, उन्हें रुका लिया मेरे को, मैं गल कोई अपने कोलों नहीं जी कर रहा। नुज़ातुल मजालिस मेरे कोल मौजूद है, इहदे अंदर उलमा ने लिखी हुई है कि वह बच्चा जदों पहुंचा रुका कढ़ के दिता, शाह अब्दुल अजीज साहब ने इस तरह वेख्या, मुस्कुरा पे बच्चा भी वेख के मुस्कुराई जा रहा, ताज्जुब भी हो रहा, उस्ताद जी अजीब मामला है, तुसा लिखिया बाबा जी ने पढ़िया मुस्कुराए, बाबा जी ने लिखिया तुसा पढ़िया मुस्कुराए, ते मैं एवें ही खलोता, मैनू तो पता ही को नहीं तुसा की लिखा ते बाबा जी ने की लिखिया। उस्ताद जी कहने लगे पुत्र गल सुन, मैं इस रुके ते लिखिया सी बाबा गल चंगी ते नहीं, सारी जिंदगी नमाज़ां पढ़िया, लोगां नू नेकी दे राह ते लगाया, मरण तो बाद अपने आस्थाने ते मेले सजा ले, मरण तो बाद ढोल दियां थापां वजदियां, लोग नचते धमाला पांदे, बेहयाई दे अड्डे कायम हो गए, गल चंगी ते नहीं, इन्हां नू रोकदा क्यों नहीं? ये उस्ताद ने लिखिया रुके ते, हुण जिहड़ा पीरा ने लिख के भेजिया सी ना, कहने लगा पुत्र हुण सुन जो पीरा ने लिखिया, पीर साहब लिख दे ओ उस्ताद मोहतरम, ओ शेखुल हदीस गल सुन मेरी, बिल्कुल जदों जिंदा सा लोगों नू नेकी दे राह ते लगाया, हुण ते मैं कबर विच पहुंच गया, ये लोग आंदे ने बेहयाई दे अड्डे कायम करदे ने, लोग इत्थे आके मेला इत्थे जो मर्जी दिल चाहे करदे रहंदे, मैं नहीं रोक सकदा, मैं बोलो नहीं रोक सकदा, नहीं रोक सकदा। आखिर ते दलील पता की दी, फरमाया उस्ताद मोहतरम तुसा अपना एक शागिर्द नहीं रोक सके तो मैं इतने लोग रोक सकदा वां, और मेरे उर्स पाक ते तुहाडा एक शागिर्द सी, बार बार आया, तुसा सोचिया नहीं यार ए दीन तो दूर हो जाएगा, इनू नहीं रोकना, फरमाया तू एक शागिर्द नहीं रोक सकिया तो मैं इतने लोग किवें रोक सका। हाँ जी, ए नक ते मक्खी बवे नक नहीं वड्डी दा, दरबार ते बेहयाई हो रही दरबार नहीं तोड़ी दे, और नक ते मक्खी बवे ते मक्खी नू उड़ाई दा, नक नहीं वड्डी दा, जे दरबारां ते बेहयाई हो रही ना ते दरबारां नू बुरा भला नहीं कहीदा, उन्हां नू नहीं तोड़ी दा, बल्कि बेहयाई नू दौड़ाई दा, बेहयाई दे अड्डे तोड़ी देन। अल्लाह ताला असां सारिਆਂ ਨੂੰ सही और माना अल्लाह दे वली दी पहचान नसीब फरमाए, और अल्लाह तबारक व तआला इन्हां वलियां दा उर्स मुबारक सही मानियां दे अंदर मनाण दी भी तौफीक अता फरमाए। वाखिर